جس طرح قبلہ آدم کا حکم ہے اسی طرح ہی اگلے مہمان کی طرف چلتے ہیں، اور چونکہ آپ کا سلسلہ، آپ کی نسبت دربار عالیہ گولڈا شریف سے ہے، اور اس لیے جو ہے سمجھتے ہیں نسبتوں کو الحمدللہ، تو میں یہ دہنی کے لیے کروں گا کہ وہ رات سہانی چنور کی مٹی خواب تے او ہمراہ وادی کہ تکیا اچانک میں آسی الطیف سرا من طلغتہی والشذب بدا من وفرتہی فسکرت ہنا من نظرتہی، نینا دیاں فوجاں سر چڑیاں پر سکھ دیاں اکھیاں، دادا من میرا اجڑے نہ آسان دا گلشن، کرو کرم تو پھیلے اویس قرن لاؤ، اکتب محدت برد یمن، من بھاوری جھلک دکھاؤ سجن، وہاں بٹھیاں گالی اداؤ مٹھن، جو ہمراہ وادی سن کریاں، فرقت دی رات نبھیریے، جھلی غم دی لال ہنیریے، کہ رحمت دے وچ دیریے، او دی دل نو تانگ بدیریے، جدی ازلو شان اچیریے، رب وصل دے وچ کی دیریے، آج سکھ متران دی ودھیریے، جو دلڑی اداس گھنیریے، لو وچ شوق چنگیریے، آج نینا لائیاں کیوں جڑیاں، او دے ہاتھ مہار زمانی ہے، او دی دو جگتے سلطانی ہے، اتھی گم عقل انسانی ہے، مکھ چند بدر شاشانی ہے، پت چمکے لاٹ نورانی ہے، کالی ظلف تے اکھ مستانی ہے، مخبور اکھی ہن مدبریاں، او دی حسن دا پرتو شمس و قمر، او دی مت والے بو بکر و عمر، اے رقصی لاج لحد اندر، اے صورت شالا پیش نظر، رہ وقت نزاد روز حشر، وچ قبر تے پل تھی حوثی گزر، سب کھوٹیاں تھی سن تد کھریاں، انو ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں، کیا اچھیاں دا قرآن آکھاں، اس صورت نو میں جان آکھاں، جانانک جانے جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شانہ سب بڑیاں، کہ جنگ و بشر کہ شاہ و گدا، جٹھ جسمی نصیر او شان خدا، اٹھ ہوش تے مومو بول اٹھیا، سبحان اللہ سبحان اللہ، ما اجملکا ما احسنکا ما اکملکا، کتھ مہر علی کتھ تیری سنا، گستاخ اچھی کتھ جا اڑیا، کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کر مہر علی اتھے جانے بولن دی،